انسان جلے جنت دے اندر ویسی نا اتوں ایک خوبصورت پرندہ اڑدا ہوا لنگسی انسان دے دل دے اندر خواہش پیدا تھی سی کہ کاش ایہو پرندہ میں بھن تے کھاواں ہا تو حالی میں دل دے اندر خواہش پیدا تھی پئی اوہ پرندہ بھنیج تے خوبصورت ڈش تیار ہوتے سامنے آوے سی انسان کھاسی کھاون تو بعد ول اللہ رب العزت دی قدرت کو دیکھو میرا اللہ اس پرندے تے دوبارہ گوشت لیسن ہوں پرندے تے دوبارہ پر لیسن او دوبارہ اڑ لیسن انسانا دنیا دے اندر غربت ہے برداشت کر پیسہ کوئی نہیں برداشت کر غریبی زندگی گزرینا پیا برداشت کر غریبی کو دیکھتے اپنے بالا کو قتل نہ کر دھیاں تے ظلم نہ کر اج لوگ دے دے کہنی وے کہیں کو نا رزق دی روزی دی کمی ہے مہنگائی دی وجہ کو کوئی دھیاں نال زیادتیاں کریں دا کھڑے دھیاں دے گلے کٹی کھڑے انہاں کو نہریں چ دریاواں سٹی کھڑے نا میرے بھیراوا امتحان دے اندر کامیاب تھی والآخرت دے اندر تیرے امتحان اللہ پاک تے کو انشاءاللہ نویسی تیرے مزے ہو سن آخرت اچھ یہ دنیا جیسا نمازہ نہ پڑھسوں قرآن نہ پڑھسوں دین دے پاسے نہ آسوں علماء دے نال نہ بیسوں نیک محفلیں نہ بیسوں نیک صحبتیں نہ بیسوں توالا سا ایو سمیں حالات غربت علی حالات آسن مہنگائی علی حالات آسن اساں وال دھیاں تے ظلم کریسوں دھیاں نال اساں انہاں کو قتل کر دیسوں نہریں چ دریاویں سٹ دیسوں چھریاں نال انہاں دے گلے کٹ دیسوں او جہلے بندہ نیک لوگاں نال باندھے نمازاں پڑھدے قرآن پڑھدے نیک لوگاں نال اوندا اٹھنا باندھا ہوندے نا تے ول ایہو سمے حالات آویں نا تے ایہو سمے حالات ہیں چ ول ایہو سمے کم نہیں ہوندے صبر کریں دے برداشت کریں دے کہ دنیا داری ہے وقت گزرے ونجنے اج اوکھے کل سوکھا بھی آونے گل سمجھ آئیے نا جلے اساں نیک لوگاں نال باسو نا تے ول اساں دھیاں تے گلے تے چھریاں کہندا چلے انہاں کو بوری دی اندر بند کرتے 8 مہینہ دی دھی کو دفن کوئی پیو نہ کرے سی اس حدی دین کلو دوری ہے اللہ رب العزت کلو دور ہی سے جن دی وجہ کلو سارے حالات تھی سارے اندر برداشت دا میدہ کہہ دی برداشت نہیں سے کر سکتے یہ کچھ نہیں مہنگا یا میرے بھیرابو فلسطین دے اندر دا دیکھو ایک ایک گھنٹ کلو ترس دین ایک ایک لقمے کلو ترس دین سکی روٹی دا انہوں کو ٹکڑا کہنی لیکن او اللہ دا شکر ادا کرے نے کہ اللہ نے جیڑے حال اچ رکھا ہے اللہ دا کرم اللہ دا شکر ہے آج اے ذلت دی زندگی ہے گزریں دے پائے اوکھی زندگی گزر ویسی کل کو آسانی دا وعدہ ہی میرے اللہ نے کیتا ہے انہوں کو پتہ ہے کتنے ظلم انہاں تے ہونے پہن لیکن برداشت کرنے پہن اللہ تے بھروسہ رکھی بیٹھے ہی واسطے میرے بھیراوو اپنے بالاں تے ظلم نہ کیتا اپنے اعمالاں کو صحیح کرو اپنے عقیدے کو صحیح کرو مہنگائی دی وچ آتے تساں اعمال خراب نہ کرو نماز پڑھو 5 وقت دے نماز پڑھو اپنے بالاں کو نماز دینا آکھو اپنی عورتوں کو آکھو گھر دے اندر نماز دا ٹائم تھی وے سارے نماز پڑھو موبائل بند ٹی وی بند ہر چیز بند گفتگو بند نماز تو بعد جو مرضی کر یہ گھر دے اندر تو سن دین والا ماحول بنے سو گھر دے اندر جو اسلامی ماحول بنے سو تو ول میرا اللہ رب العزت تواڈے تے اے نوبت نہ آون سی تواڈے تے اے وقت نہ آسی کہ تساں اپنے ہتھاں نال اپنی دھیاں کو دفن کرو زندہ دفن کرو اپنے ہتھاں نال اپنی دھیاں تے گلاں تے چھونے اے وقت کہنا اے 2 دیاں 3 دیاں دے وچ 3 خبراں میرے کولا سنگین کے پیو نے دھیاں تے ظلم کیتا ہے کہیں زندہ نہ 8 ماہ دی دھی کو زندہ دفن کر دیتا ہے اور کہیں 2 دھیاں تے چھری پھیر دیکھو انہاں دے حال میرے بھیراوو اللہ کو منا لو اللہ دے در تے آ ویو اللہ نال دل لا لو اللہ رب العزت کلو دعا ہے اللہ پاک سکو سیدھے رستے تے چلن دی توفیق عطا فرماوے سکو گناہاں کلو محفوظ فرماوے اور سکو اس مہنگائی دے دور دے اندر بھی اللہ رب العزت سکو صبر کرنے دی توفیق عطا فرماوے